آمنوا اتقوا اللہ، اے ایمان والو میں اللہ تو ڈرو. جڑے سنتے بیٹھو ہاتھ جاتے ہیں، اے ایمان والو میں اللہ تو ڈرو. وکونوا مع الصادقین، فرمایا سچیاں دے نال رل ونجو، سچیاں نال رل ونجو، نیکاں نال رل ونجو. میرا کریم اللہ او سچے کون ہیں؟ کنہاں نال رلو؟ اللہ وقت مقام کیا مل سی؟ اللہ کریم فرمایا انہاں نال رلو. مولا کے دے نال؟ فرمایا جنہاں دے اوتے میں اللہ دا انعام ہے. او کون ہیں؟ فرمایا فاولائک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین. میرا کریم اللہ جلے اسا انہاں نال رلو وٹ کیا تھی سی؟ اللہ فرمائے جلے انہاں نال رلو فرمایا وٹ آؤ میں اللہ اعلان پیا کرے نا. کریمہ کیا اعلان ہے؟ فرمایا جلے میں رب کو ڈرسو، فرمایا انہاں سچے نال رلسو، فرمایا وٹ میں رب اعلان پیا کرے نا. فرمایا تولا مقام ہی اچھا تھی ویسی، تولا شان ہی اچھا تھی، مقام بھی اچھا تھی ویسی، شان بھی اچھا تھی ویسی. کریم کیوں؟ فرمایا جڑا انہاں آستانیاں نال محبت رکھے سو، جڑا آ کے انہاں دے جناب من قدماں دے اندر بیٹھی سو. فرمایا بات آ کے انہاں دے قدماں دے اندر بیٹھتے ہنا دا نا کھنتے میں رب دی بارگاہ دے اندر عرض کرے سو. فرمایا تسا منگدے وے سو میں کریم عطا کرے گا ویسا، تسا منگدے وے سو میں کریم عطا کرے گا ویسا. لیکن رب فرمائے یاد رکھے، لیکن او احباب رب کو منگن دا ایک طریقہ ہے، رب کو ایک منگن دا دا ہے. اسا تے رب کو منگدے بیٹھے ہوندے ہیں. حضور بندے انگلیاں دے کڑاکے کڈھیندن تے رب کو منگدن، بندے گھلے کریندن تے رب کو منگدن. نہیں احباب اے منگن دا دا نہیں، اے منگن دا طریقہ نہیں. منگن دا دا آندا ہوے، منگن دا طریقہ آندا ہوے. اللہ فرمائے جلے منگن دا ڈھک آوے سی ہا، فرمائے جلے منگن دا طریقہ آسی ہا، جلے انہاں نیکاں دے قدماں دے اندر بہتے منگدا ویسے. فرمایا بات تو منگدا ونجے میرا عطا کرے دا ویسا، تو منگدا ونجے میرا عطا کرے دا ویسا. احباب آؤ خدا دی قسم گل یاد آئی، منگن دا دانت آندا ہوئے، منگن دا طریقہ آندا ہوئے. حضرت بہاؤدین زکریا ملتانی رحمت اللہ تعالی علیہ ملتان دی سرزمین دا بہت بڑا شیر. آپ دے مدرسے دے اندر ایک لنگر پکاون والی بی، آپ دے مدرسے دے اندر ایک لنگر پکاون والی بی بی، اولاد تو جھولی خالی ہے. بڑا عرصہ گزر گئے، ادی ونجنا اج شایا دی خدمت دے اندر من کے آکھا تا سونا مہربانی فرماؤ جھولی اولاد تو خالی ہے، توالے دروازے تے ہوواں، توالے طلباء دی خدمت کراں، توالے مدرسے دے بچیاں دی روٹی پکاواں. سیاں جھولی اولاد تو جھولی اولاد تو خالی ہوئے. احباب ذرا توجہ دے نال سماعت فرماؤ. آپ دی خدمت دے اندر او بی بی آئیے عرض کریں دی سوہنا تولے مدرسے دے طالب علم دی خدمت کیتی ہے، سوہنا رات دی لنگر پکائیں، سیاں اولاد کو جھولی خالی ہے. سیاں مہربانی فرماؤ دیکھو رب میری تقدیر وچ اولاد لکھی ہے یا نہیں، رب تقدیر وچ اولاد لکھی ہے یا نہیں لکھی. احباب آؤ حضرت بہاؤدین زکریا ملتانی رحمت اللہ تعالی علیہ آپ نے اکھا بند کیتے، لوح محفوظ دا مطالعہ کیتے. خدا دی قسم جڑا لوح محفوظ دا مطالعہ کیتا اکھا کھولین، اکھا کھولن تو بعد آپ فرمائے بی بی رب تیری تقدیر وچ اولاد نہیں لکھی. اللہ تقدیر وچ اولاد لکھے ہاں تے دے نہ رب اولاد نہیں لکھی. احباب جڑا آپ دا علامہ رہا مئی دی اکھا مسپیاں اکھے وچوں نیرن روٹی ہے ٹردی ویندی ہے. احباب جڑا ٹری ہے نا اگو ایک جوان بیٹا ہاں عمر چوکھی ہے 8 تو 9 سال عمر ہے. جڑا ای جوان نے ای بی بی کو آندا ہویا ڈٹھا، آپ نے ڈٹھا بی بی تا سارے مدرسے چ لنگر پکاون والی ہے، اے تا سارے بالا کو ٹکر کھواون والی ہے. آپ کے سامنے چلن آئی فرمائے اما خیر تا ہوے اج روندی ہوئی پئی آندی ہے، سارے طالب علم دا کھانا پکاوے، سارے مدرسے وچ روٹی پکاوے، خیر تا ہے ہوے ساری نکرانی تے وتی روے اکھا وچوں آنسو آوے. وجہ تا کیا ہے؟ اکھا لگی سیاں اج میری جناب من اولاد دی تمنا دل دے اندر ہے، اولاد دی بڑی تمنا ہے. کریمہ دل انہاں مالا کو دے دی ہم دل ٹھرتا ہے آدی ہم ربا اپنی اولاد دے میں ہاں اپنے تے دیکھ کے ٹھنا ہاں اپنے کو تے چاہت چما ہاں. کریمہ مہربانی فرمایا سیاں اج میں تولے ڈالے سی دی خدمت وچ گئیاں پنج تے عرض کیتم حضور مہربانی فرماؤ اولاد کہنی تقدیر وچ دیکھو رب اولاد لکھی ہے یا نہیں؟ بولو بولو محمد بولو سونے
آستانے میں بیٹھے ہو تو بات نہ بولتے ہیں تو تیری مرضی ہاتھ چاہتا ہے کہ سبحان اللہ جنہاں کو رب طاقت دیتی ہاتھ چاہتا ہے کہ سبحان اللہ تو ہاتھ تلوٹ نہ ملن چڑھے ذکر مصطفیٰ آج کھڑے نہ تھی پھر ہاتھ چاہتا ہے کہ سبحان اللہ تاجدار ختم نبوت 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 حضور روندی ہوئی آئیاں میں تیاز کی تے سونا رب تقدیر اس اولاد لکھی یا نہیں لکھی چلو اگر اولاد رب نہ لکھے تو تلاشے تا چلے ویا تسلی تلے ویا آخر رب اولاد دے سی اللہ کرم کرے سی سیاں تا میں کچھ چھڑے جواب چلی تے اب میں بی بی تے کو منگن دا دان آیا تے کو منگن دا بولو یار ایسے استانے میں دے منگن دا طریقہ دا آوے نا چلے تا منگن دا طریقہ آوے سی رب کعبہ دی قسم بات اتو خالی نہ ویسے خالیاں جھولیاں گھنتے آئے ہمیں بات رحمت نال جھولیاں پھارتے ویسے آپ فرمائے اما تے کو منگن دا دان آیا منگن دا بولو محبت نال بولو ذرا زبان کو حرکت دو جا منگن دا دان آیا اسی میں کیا کھیاوی سیاں میری تقدیر میری جھولی چ اولاد کہنی دیکھو رب تقدیر چ اولاد لکھی یا نہیں لکھی آؤ ای جوان دی عمر چوکی 8 تو 9 سالے نہ جناب من شاہ رکن عالم نا کیا ہے بولو شاہ رکن عالم فرمانے اما دسیندہ مایا وانی مانگ رب اولاد دے دے یا نہیں دے دسیندہ مایا قبلہ شکوری سے دسیندہ مایا وانی دیکھ اولاد ملتی ہے یا نہیں ملتی منگر دا داتا دا ہوئے فرمایا وانتے آگ سیاں مہربانی فرماؤ اولاد کوئی نہیں جھولی خالی ہے اگر آنکھیں نہ رب تیری تقدیر اچ اولاد نہیں لکھی مت آنکھیں چا سیاں جی تقدیر اچ ہویا تا تیرے کولا بولو یا تقدیر اچ ہویا تیرے کول آمہا فرمایا یاد رکھے جنہا مائنتے حال دے میں میرا نائی نہ دسو میرا نائی بولو یار میرا نائی نہ دسے فرمایا ونج پکی راہ میں میرا نا نہ دسے یہ جملے علامے احباب و اما رو دی ہوئی وقت واپس آئیے دلہ شایاں دی خدمت کے اندر آئیے اور فرمایا بی بی خیرتا ہے سونا اولاد جھولی کو لکھا جناب من اولاد کوئی نہیں جھولی اولاد تو خالی ہے سیاں مہربانی تا فرماؤ جا دعا تا منگو دیکھو تا صحیح رب تقدیر اچ اولاد لکھی یا نہیں کی آپ نے فرمایا بی بی اگے آکھا نہیں بھی رب تقدیر اچ اولاد نہیں لکھی خدا دی قسم مائی دا جملہ علامن ہا عرض کریں دیئے سیاں جے رب تقدیر اچ اولاد نہیں لکھی اگر تقدیر اچ اولاد ہو گیا تب تیرے دروازے تے کیویں آوا آپ نے جڑا بیٹھا نا مسکرا پہ آپ نے فرمایا بی بی یہ جملے تیرے تن ہائے جملے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی میں بی بی یہ جملے تیرے جو توجہ فرماؤ ایک کائیں سکھائیں بی بی دکھنی چوہاں سو آگے پیچھے بھی تا ہے کہ بولے نا لیکن آخر جلال جو ایسا ہا آپ فرمایا بی بی جملے تیرے نہیں پہلے ہی تو منگ سکتی ہمیں سیاں ویدی پہ ہم روندی ہوئی رستے دے اندر بیٹھا شاہ رکن عالم آپ کو میں انتحال لیتے آپ نے یہ جملے علین آپ فرمایا بن جاؤں کو ذرا سادتا جب او بی بی حضرت شاہ رکن عالم دی خدمت اندر گئی آپ کو کھین کے جناب حضرت باؤدین ستریہ ملتانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی خدمت اندر کھینتے آئی آپ نے فرمایا پترہ اے کیا بیٹھا کرے نے سیاں اما روندی ہوئی مدرسے بچوں باہر آئیے سارے طالب علم دا کھانا پکے دی ہوئے تب سارے دروازے تو روندی ہوئی بنجے شریک مہنے نہ دیسن ہوئے ولی کامل جناب من ولی کامل دے دروازے در رہن والی تے روندی ہوئی آوے سیاں میرے کو برداشت نہیں کیا فرمایا وقت فرمایا آیا نہ توجہ فرما آپ نے جلے یہ جملے علائے آپ نے فرمایا بی بی یہ جملے قائدے سائن جملے تیرے نہیں سیاہ شاہ رکن عالم دہل فرمایا بی بی کیا بالا دے آنکھیں لگ گئی ہوتا بالے بالا دے آنکھیں لگ گئی ہوتا بالے بی بی رو دی ہی بل گئی سیاہ آپ دی خدمت دے دروائیں تے عرض کی دن آپ فرمائے ہوتا بالے آپ فرمائے کیا کس بالے جنہیں سونے تو نہ کس بالے آپ فرمائے بالے تبت بال بالے دا بالے فرمایا سیاں توالے نہ آنکھیں فرمایا آکس بالے تبت بالے آیا نہ توجہ فرما خدا دی قسم بی بی چلی گئی اللہ
اللہ کریم نے کرم کیتا ای بی بی دی تقدیر دے اندر رب اولاد لکھ چھوڑی اللہ کریم نے اولاد عطا فرمائی تیرا کریم رب نے ایک اولاد عطا فرمائی ایک لال عطا فرمائے احباب زیبکار حضرت شاہ رکن عالم آپ تیرا جناب من ڈالے سے دی خدمت دے اندر گئے آپ فرمائے پترا چھوٹی جئی عمر کیا بیٹھا کرے نے سیاں لوگ سالے دروازے تے آ میری خالی ونجئی خالی لوگ تانے میں لے سن گیا تا جناب من ولیت دروازے تے ہمیں گیا ہی خالی ہمیں آیا ہی خالی ہمیں فرمائے سیاں آخری جملہ فرمائے سیاں میں نگاہ ولایت نہ لٹھے کہ دلی دے اندر دلی دی سرزمین دے اندر اللہ کریم نے ساری مریدنی کو لال دیوڑے ہندو محض کی دی کریمہ کہیں کو دودو دے میں کہیں کو بالکل جناب من جھولی خالی ہوئے کوئی اولاد کی خاطر تستی نہ ہوئے کریمہ مہربانی جا فرما آج وانڈ جا کر جیرے نو ایکو لے ملن ایک ایکو چلے ایک ایمائی کو چلے فرما اللہ کریم نے کرم کیتے اللہ کریم ایک لال اکو عطا فرمائے ایک لال ایمائی کو عطا فرمائے کیوں فرمایا وَقُونُ مَا الشَّاهِدِينَ فرمایا سچیاں دے دروازے تے آؤ انہاں سچیاں نال رل ونجو فرمایا جنہاں سچیاں نال رل سو تو مقامی آلہ تو شانی آلہ فرمایا جاتا ول اس مقام تے بہتے انہاں ولیاں دے قدمہ دے اندر بہتے منگ دے ویسو فرمایا تسا منگ دے ویسو میں قریب رب عطا کرے گا